میں لب کے لے آواں کتھوں سوہنا تیرے نال دا میں لب کے لے آواں سارے پڑھ لو میں لب کے لے آواں کتھوں سوہنا تیرے نال دا میں لب کے دھیان میرے حل کرنا ہے توجہ میرے حل کرنی ہے میں لب کے لے آواں کتھوں سوہنا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نامثال دا میں لب کے لے آواں کتھوں سوہنا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نامثال دا تیریاں تے رحمتاں دا کوئی بھی حساب نہیں تیریاں تے رحمتاں دا کوئی بھی حساب نہیں تو تے کتھے تیرے غلام دا جواب نہیں حورانو تو روپ ونڈے حبشی بلال دا حورانو تو روپ ونڈے حبشی بلال دا دنیا تے آیا کوئی تیری نامثال دا میں لب کے لے آواں کتھوں سوہنا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نامثال دا مکے رہن والے مدینے جان والے مکے رہن والے مدینے جان والے ٹھڈے کھان والے انو سین لون والے تیرے باتوں ڈگی انو کوئی نہیں سنبھال دا تیرے باتوں ڈگی انو کوئی نہیں سنبھال دا دنیا تے آیا کوئی تیری نامثال دا چہرہ تیرا نور ونڈے ساری کائنات نو رب بھی درود بھیجے ایک تیری ذات نو دو جگ قیدی تیری زلفاں دی جال دا دو جگ قیدی تیری زلفاں دی جال دا دنیا تے آیا کوئی تیری نامثال دا میں لب کے لے آواں کتھوں سوہنا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نامثال ماشاءاللہ بھی بچیاں نے ہر سال سرکار دے میلاد پاک دی یہ محفل پاک سجاندے نے بھائی رفیق انصاری انہاں دے صاحبزادے اور عبدالستار مہر مرحوم انہاں دے برخوردار صاحبزادگان اور اہل محلہ یہ سارے دوست بزرگ نوجوان بچے سارے مل کے سرکار دے میلاد پاک دی یہ محفل پاک سجاندے نے اللہ اپنے حبیب دے صدقہ اللہ دی بارگاہ دعائے اللہ اپنے حبیب دے صدقہ انہاں دے دلانو اپنے محبوب علیہ السلام دی محبت دینا روشن فرمائے اور انہاں دے اور سب تے اپنا اللہ فضل کرم تے رحمت فرمائے
ماشاءاللہ یہ تھے جناب زینت القرہ استاذ الحفاظ حضرت مولانا علامہ قاری ظفر اقبال قادری صاحب، نہایت ہی خوبصورت انداز میں رب العالمین کے پاک کلام سے ہمارے دلوں کو منور فرما رہے تھے، اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم سے ہمارے دلوں کو روشن فرما رہے تھے۔ اللہ تعالیٰ آپ کے علم و عمل میں مزید برکتیں عطا فرمائے۔ دنیا تے آیا کوئی تیری نا مثال دا، اے نا شریف نہ پڑھیے، جنہوں جنہوں سمجھ آئیے نا ایک باری سجا ہاتھ بلند کر کے کہے سبحان اللہ۔ اے سارے انہوں اس گل تے مکمل ماشاءاللہ یقین ہے